عرفني نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك اللهم عرفني نبيك فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك زللت عن ديني اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق طوعا وتمتعه فيها طويلا اللهم يا مقلب القلوب والأبصار یا مدبر اللیل والنہار یا محول الحول والاحوال حول حالنا الى احسن الحال اللہم یا ملین الحدید لداؤد علیہ السلام افعل بنا ما انت اہلو ولا تفعل بنا ما نحن أهل اللهم صل على محمد وآل محمد ذکر غریب کربلا دی بارگاہ ربوبیت و ائمت قبولیت واسطے بلندتر صلوات اللہ بانیان اشرا معاونین اشرا اراکین و منتظمین اس شہر دے جملہ سادات مومنین دے مرحومین مرد و زن دے درجات دی بلندی واسطے بلندتر صلوات حجت ثانی اشر ناموس دہر روحی و ارواح العالمین لتراب مقدمہ الفدا حضرت ولی العصر آقا دے ظہور تعجیل واسطے بلندتر صلوات ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ لأہل التقوی والیقین الحمد للہ الذی جعلنا من المتمسکین بولایت علی بن ابی طالب صلوات والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أبي القاسم محمد صلوات والصلاة والسلام على وصيه ووزيره وناصر نبوته
ومروج أحكامه ووارث علمه علم الأولين والآخرين أمير المؤمنين صلوات ورحمة الله على أحبابهم وشيعتهم ومواليهم ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين من يوم عداوتهم إلى يوم الدين أما بعد قال النبي صلى الله عليه وآله وسلم زينوا مجالسكم بذكر علي بن أبي طالب صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری عظمت جناب زہرات بلندر صلوات دعا ہے خداوند قدوس بحق علی و بطول میرے پیارے ویر دی صفے ازاں خرچ و اخرجات انہ دے عزیزاں رشتہ داراں بھائیاں دا دوستاں دا تعاون اس شہر دے بزرگان نوجواناں دا تعاون یوسف زہرا دا صدقہ اللہ عبادت شمار فرمائے کریم کربلا دے ذکر دا صدقہ اللہ حاضرین اور بانیان نو عزت رزق وسیع عطا فرمائے اس ذکر دا صدقہ ذکر والے دی عظمت دا صدقہ اللہ کل دکھیاں سمیت میرے بھائی نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے اللہ اس ذکر دے وارث دے ظہور تعجیل فرمائے ان دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات انتہائی واجب الاحترام قابل اس دے کہ میں جناب دی خدمت معروضات عرض کراں اس تو پہلے میری تھوڑی خدمت مؤدبانہ التماس ہے اس شہر دے جتنے مرحومین اس دنیا تو ٹر گئے مرد و زن ماتمی عزادار سادات غیر سادات جتنے بھی اس دار فانی تو رحلت کر گئے اور جتنے بانیان دے مرحومین ان سب دی بخشش اور مغفرت اور بلندی درجات واسطے سورۃ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم اللہم ووصواب ہاتین سورتین الى ارواح المرحومین مغفرین اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات تابع اللہم بیننا وبینہم بالخیرات انکا مجیب الدعوات انکا علا کل شیء قدیر
اللہم صلی علی محمد و آل محمد برعظمت جناب زہرا بلندتر صلوات۔ انتہائی واجب الاحترام اس مالک دا کروڑ احسان جو اس نے سن 14 قرآن دے وارث سردار عطا فرمائے۔ جتنے سجدے کریے قبلہ، جتنے او دے احسان گنیے، سجدے تھوڑے شکر تھوڑا، او دا کرم زیادہ۔ اور بڑی جی بزرگوں پیاری جی گفتگو میں عرض کرنا چاہنا جی، رحمان پیادہ میرا بندہ، میں تیرے کو کسی احسان دا بدلہ نہیں منگیا۔ اگر میرا بندہ تو اقرار نہ بھی کر، تو اتنا تے جاندہ تین چنگے پتر میں اللہ دیتے، تین شریف دیاں میں اللہ دیتیاں، تین میں معاشرچ مقام میں اللہ نے دیتا، سارے احسان تیرے تے میں کیتن، تے کس سے دوی بدلا تیرے کولو نہیں منگیا، صرف یہ کو جاکھیا بسم اللہ الرحمن الرحیم لَإِن شَكَرْتُمْ لَعَزِيدَنَّكُمْ۔ میرا بندہ جڑیاں نعمتاں تن دیتیاں اور کچھ ہی نہ آدھا، صرف یہ کچھ آدھا ماں جڑیاں نعمتاں ملیاں نہیں تے خوش ہیں جو میرے اللہ میں دیتیاں۔ توحید ایو تقاضا انہ ملیاں نعمتاں تے تو شکر کر چا، اگلا وعدہ توحید دا وعدہ، تو شکر کریں دا آسے میں نعمتاں چ اضافہ کریں دا آسا۔ کسی دا عوض نہیں منگیا، کسی دا بدلہ نہیں منگیا۔ اور میرا محترم، اذا فات الشرط فات المشروط، ہر عمل دی قبولیت دی شرط ہی 14 دی ولا۔ کوئی عمل کر لے، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، کوئی بھی عمل صالح کر لے، ہر عمل دی قبولیت دی شرط ہے 14 دی ولا۔ اذا فات الشرط فات المشروط، اگر شرط فوت ہو جاوے مشروط دا فائدہ ہی کوئی نہیں۔ مثلا میں مثال دینا، ڈیرے دار بندے بیٹھو موٹی جی گل کرے ساں، قبلہ صحیح نماز پڑھن دے واسطے، صحت نماز واسطے وضو شرط ہے۔ انجی جی تھوڑا تھوڑا میرے نال بولے آئے، نماز دے قبلہ صحیح درست ہون واسطے، صحیح ہون واسطے جتھے باقی شرائط ہیں انہاں چو ایک شرط ہے وضو۔ اگر جناب دا وضو درست ہے تو نماز درست ہے۔ لیکن میرے محترم اگر کوئی بندہ کہ وضو ہی نہ کردہ تے نماز ہی پڑھی آنا، میرا محترم بغیر وضو دے 1000 رکعت نماز جو پڑھ، نماز دے قبلہ صحیح درست ہون واسطے، صحیح ہون واسطے جتھے باقی شرائط ہیں انہاں چو ایک شرط ہے وضو۔ اگر جناب دا وضو درست ہے تو نماز درست ہے۔ کیوں؟ لیکن میرے محترم اگر کوئی بندہ کہ وضو ہی نہ کردہ تے نماز ہی پڑھی آنا، میرا محترم نماز تا ہوسی جو وضو ہو 1000 رکعت نماز جو کیونکہ نماز دی علاقے کے صحیح درست ہون واسطے شرط ہے، صحیح ہون واسطے جتنے باقی شرائط ہے انہاں ایک شرط ہے نماز دی۔ اگر جناب دا واسطے ہے نماز شرط ہے، کیونکہ 14 ولایتوں میں گئے
کوئی عمل کر لے تے نمازی بڑی ہوسی جویں بغیر وضو دے نماز پڑھ رہے نماز تا ہوسی جو وضو ہو سکا جویں اگر چودہ دی محبت میں کوئی قائم ہے کہ بس صحیح کوئی نہیں ہے واسطے شرط ہے جویں بغیر وضو دے نماز دار بیٹھو اتفاق دی شرائط ہے مقام ابراہیم سے کہا کہ سہارا دے بابا اللہ کی چودہ فوراً جبرائیل نازلے وسلم یا رسول اللہ العلی الاعلی یقرئک السلام و یخصک بالتحیت والاکرام اللہ میرا محبوب بعد درود و سلام انی خلقت السماوات والارضین میرا حبیب آسمان نو خلق کرن اللہ میں اللہ زمین نو خلق کرن والا ہاں میں اللہ فرمایا میرا محبوب میں نے اپنی عزت و جلالت دی قسم میں جو کچھ خلق کیتا میری تمام خلق کردہ زمین جو افضل ترین ٹکڑا ہے حجر اسود اور مقام ابراہیم دے درمیان والا خطہ میں جی حدیث سنا رہا کسی راوی شاعر دی نہیں جبرائیل لے کے آیا پیغمبر تے اللہ دا حکم اللہ پیادہ ہے میرا محبوب وقت دوبارہ خلاصہ چارج کر رہا اللہ پیادہ ہے میرا محبوب زمین و آسمان خلق کرن اللہ میں اللہ شامیانہ لاون والا میں اللہ لیلہاں دیاں کھیتیاں بناون والا اللہ میرا محبوب میں حجر اسود اور مقام ابراہیم دا جڑا درمیان والا ہے نا حصہ تے ٹکڑا اس تو زیادہ مقدس اور کوئی ٹکڑا بنایا ہی نہیں وَلَوْ أَنَّ عَبْدًا دَعَانِي هُنَاكَ اگر میرا کوئی بندہ اس ٹکڑے تے آ کے مصلی عبادت چا بچھاوے تے کرے میں اللہ دی عبادت مالک 50 سال 100 سال 500 سال نہیں فرمایا منذ خلقت السماوات والارضین اس دن تو عبادت شروع کرے جدن تو میں زمین و آسمان خلق کیتے نا بھامے بنے لکھ سال بھامے بنے ہزارہ کروڑا لکھا سال کرے میں اللہ دی عبادت وَلَقِيَنِي يَوْمَ الْقِيَامَةِ جَاهَدًا لِوِلَایَةِ عَلِيِّ بْنِ أَبِي طالب ایتھے لکھا سال اس مصلی تے بے کہ کوئی بندہ میں اللہ دی کر رہے عبادت ایڈی لمبی عبادت کریندہ قیامت علی دہاڑے میری بارگاہ چ ہوئے حاضر تے اللہ پیادہ میرا محبوب اس حال چاہوے کہ وہ دے دل چ ہوئے تیرے بھرا علی دا بغض لکھاں سالاں دی عبادت ستے پہ بندے نال گل نہیں جیڑا بیدار بیٹھا اللہ پیادہ میرا محبوب لکھاں سالاں دی عبادت کر کے قیامت علی دہاڑے میری بارگاہ چاہوے تے ہوئے اس حال جو دے دل چ ہوئے تیرے بھرا علی دا بغض مالک بیادے جنت ونجنا تا در کنار میں پیشانی دے بھار جہنم دیاں گہرائیاں سٹ چھوڑے سا جنت ونجنا لا اقبقتہو فی السکر جنت ونجنا تا در کنار پیشانی دے بھار جہنم دیاں گہرائیاں سٹ چھوڑے سا اور وقت سے مقام تے میرے ایک نبی دی حدیث موجود ہے سرور دو جہاں فرمایا جڑا بندہ قیامت علی دہاڑے اللہ دی عدالت 70,000 نبیاں دے برابر عمل لے آیا قبلہ صحیح ایک بندہ نہیں 70,000 انبیاء دے برابر پاک پیغمبر فرما رہے نماز ادا روزے ادا حج ادا زکاة ادا ان لم یعالک یا علی لم یشم رائحۃ الجنہ فرمایا یا علی قیامت علی دہاڑے کوئی بندہ اللہ دی عدالت 70,000 انبیاء دے برابر عمل لے کے آیا نماز ادا روزے ادا حج ادا تے زکاة ادا
میں مصطفیٰ نو اپنے منصب دی قسم اس ذات دی قسم جدے قبضہ قدرت وچ میں عالمین دے نبی دی جان ہے فرمایا یا علی اگر او دے دل وچ ہے نا تے علی دا بغض تو میرے خالق آکھے میرا محبوب اس جہان نو دسی جا جڑا قیامت والے دہاڑے 70,000 نبیاں دے برابر عمل لے کے آیا تے اس بدبخت دے دل وچ بغض علی ہویا میں اپنی عزت و جلالت دی قسم جنت ونجنا درکنار جنت دی خوشبو بھی نہیں سن سکدا فرمایا بسم اللہ کرا جنت ونجنا در کنار لم یشمو رائحۃ الجنہ جنت دی خوشبو ہی نہیں سن سکدا ہر عمل دی قبولیت دا دار و مدار ہی 14 دی ولا تے اگر اس ویڑے دی ولا تے محبت ہے تیری ہر عبادت قبول ہے اور وقت حضرت امام حسن عسکری علیہ السلام میرے مولا فرمایا بندے قیامت والے دہاڑے اپنے اعمال لے کے تے بڑی ٹھاٹھ باٹھ نال میدان حشر چا رہے ہو سن فرمان مولا دا بڑی ذمہ داری نال پڑھ رہے ہیں میرے امو سنو میرے مولا فرمایا قیامت والے دہاڑے بندے بڑی ٹھاٹھ باٹھ نال میدان حشر چا رہے ہو سن میں بڑے روزے رکھے ساری رات عبادت کیتیاں مولا فرمایا انہاں دی پیشانی دے اتے ایک جملہ سب تو سی لکھے ہو یا واضح ہو سی کہ اے منکرین اہل بیت دے ایک کسے شاعر دا کلام نہ پہ پڑھدا زہرا دے لال دی گل کر رہے ہیں مولا فرمایا انہاں بدبختنیاں پیشانیاں تے لکھیا ہو سی اے ہیں 14 دے نال بغض رکھن والے فرمایا میں نے اپنے حق دی قسم او عادل اعمال سمیت چاہ کے جہنم دے حوالے کر چھوڑے سے فرمایا ہر عمل دی قبولیت دی شرط ہی اہل بیت دی محبت اگے معصوم پہ فرمائے لا تدعو عمل الصالح اتقالا علی محبت آل محمد ساڑی محبت دے بھروسے تے نیک اعمال ترک نہ کریں فرمایا اے نہ کی پہن میرے دل لے 14 دی ولا ہے نماز دی ضرورت نہیں میرے دل لے 14 دی ولا ہے روزے دی ضرورت نہیں میرے دل لے 14 دی ولا ہے تے حج دی ضرورت نہیں فرمایا بندہ خدا نماز اس سے دی ہو سی جدہ پیر علی ہو سی روزہ اس سے دا قبول ہو سی جدہ سلطان علی ہو سی حج اس سے دی قبول ہو سی جدی روح حج ولایت علی بن ابی طالب ہو سی فرمایا ساڑی محبت دے بھروسے تے نیک اعمال ترک نہ کریں محبت دی قبول ہونی جدے اعمال قبول ہو سن اتھے ممبر تے بے کے جو آدھا رہا بس صرف نعرے نہ لگے وے سو جنت نہ میرا بھائی خود سردار آکھرین اگر ساڑھے نال محبت دا دعویٰ کرداں کم مو کری جڑے اسی جاندے ہیں لے کے او آمی جڑے آکھن دا حکم سچوداں دیتا میرا واجب الاحترام فرمایا ساڑی محبت دے بھروسے تے نیک اعمال ترک نہ کریں محبت دی قبول ہو سی جدے اعمال ٹھیک ہو سن تے اعمال اس دے قبول ہو سن جدے دل 14 دی ولا موجود ہو اللہ اکبر یا رسول اللہ یا اور وقت میرا محترم تھوڑی اس محبت نویک کے محبت اہل بیت تے بھائی جان میں جملہ یاد آیا استاد العلماء علامہ قبلہ سید محمد یار شاہ نجفی اللہ مقامہ نور اللہ مرکدہ فرمائی دین بندے بے کے آدن جی غربت آ گئی کھون نو
نہیں پہ لبدا فاقہ کیا روحانیت ای سید العلماء دی، کیا روحانیت ای سید بزرگوار دے جملیاں دے وچ انہاں فرمایا بندے خدا زندگی لمبی ہووی اولاد مطیع نہ ہووی بیوی فرما بردار نہ ہووی دولت بھامے کثیر ہووی دل چ علی نو شالا جمعی نہ۔ میں کوشش تا کیتی بے میں جملے انجی سمجھاواں بہرحال جی میں وقت عرض چکرداں جس دا ذہن اس پاسے نائی سید العلماء فرمی دیا نا زندگی لمبی ہووی اولاد مطیع نہ ہووی بیوی فرما بردار نہ ہووی دولت بھامے کثیر ہووی اگر دل چ علی نو شالا جمعی نہ۔ ادھے بعد سید بزرگوار فرمیدے ہوندیاں زندگی تھوڑی ہووی اولاد چنگی ہووی بیوی مطیع ہووی ہک ٹیم دا ہووی تے دوے دا نہ ہووی لیکن دل چ علی ہووی ہور چاندہ کیا ہے۔ بڑی مہربانی کے بلا بہت مہربانی، سلامت رہو جی سلامت رہو۔ اگر دل چلیے تو ہور چاہندہ کیا ہے۔ اور وقت میرے محترم میرے جملے نہیں شیخ الجامعہ علامہ قبلہ اختر عباس نجفی صاحب دے جملے انہاں فرمایا میرا پیر علی سلطانی ایڈا وڈا۔ ذرا قبلہ شیخ الجامعہ دے جملے تے غور کرے آئے وہ فرمائی دیا نا 5 12 تے 14 اللہ سانو راہبر عطا کیتن بند کمرہ نہ ہووے لکھاں دا رش ہووے گلی نہ ہووے چوک ہووے ہزارہ نہیں لکھاں تے کروڑاں دا رش ہووے۔ شیخ الجامعہ فرمائی دیا نا سردار ایڈے وڈن چوک اچ کھلو کے لکھاں دے رش اچ کھلو کے بندے نا چونا پوے شرمندگی نہیں ہوندی۔ اللہ تھوڑا بھلا کرے جڑے گل سمجھ گئے ہو وہ فرمائی دیا نا سردار ایڈے وڈن پیر ایڈے وڈن واللہ بخدا باوضو ممبر تے بیٹھا شیخ الجامعہ دے جملین او فرمائی دین پیر ایڈے وڈن سردار ایڈے وڈن بندہ لکھاں دے رش کھلو کے نا چاہوے شرمندگی نہیں ہوندی او آدن شیعو دی وجہ کے وے نہ سردار جڑے سن اللہ عطا کیتن انہاں دے چ نہ کردار دی کمی نہ علم دی کمی اکھے جتنا سجدہ کریے حق ہی نہیں ادا ہوندہ جڑے اللہ سن عطا کیتے نو سیدی ایڈے وڈن نہ ذات دے کمی نہ صفات دے کمی اکھے ایڈے بلند ہیں اللہ نے انہاں دی طہارت دی سند قرآن اچ پیش فرمائی ہے۔ اور وقت ایک جملہ ذہنی چاہیا سید العلماء داؤ فرمائی دیا نا میرا پیر علی ایسا عظیم سلطان ہے اگر قرآن جسمانی شکل چ ہویا تو میرا مرشد علی ہویا۔ قبلہ صحیح فرمائی دے ہوندے ہیں جی محترم بھئی اگر قرآن جسمانی شکل چ ہوندا میرا پیر علی ہوندا، اگر میرا پیر علی کتابی شکل چ ہوندا تے اللہ دا قرآن ہوندا۔ ہاں میرا محترم وقت اگے فرمائی دے انہیں استاد العلماء قبلہ میں میرا پیر علی عظیمی ایڈا 1.25 لاکھ نبیاں دے کمال 1.25 لاکھ نبیاں دے معجزے اگر ایک وجود ویکھنے نہیں تو وجود ہی میرے مرشد علی دا۔ پیغمبر فرمایا جیڑا بندہ چاہندے میں 1.25 لاکھ نبیاں دے کمال ہیک چہرے چویکھا فَلْيَنْظُرْ إِلَى وَجْهِ عَلِيِّ بْنِ أَبِي طالب او بندہ خلوص نال میرے بھرا علی دا چہرہ ویکھے 1.25 لاکھ نبیاں دی زیارت ہووے۔ فرمایا میرے بھرا علی نویک 1.25 لاکھ نبیوں دے بزرگوں کمالات سمیٹو تو مرشد علی بندا۔
میرے محترم اگر پیر علی دے کمالات بکھیرو تو 1.25 لاکھ انبیاء دے کمالات بن دے تے بادشاہ علی فرمیندے پہن اگر میں چاہواں میں اس نال بولاں اللہ اکبر میں چاہواں میں اس نال بولاں میں نماز پڑھ داں صحیح نہ مجھے آئے بادشاہ علی فرما رہے ہیں میں چاہواں میں اس نال بولا میں نماز پڑھ داں اگر چاہواں او میں علی نال بولے وقت میں قرآن پڑھ داں اور میرا محترم تھوڑے اس پیار تے اس محبت نو سرکار علامہ ہلی علیہ رحمہ دی ایک روایت میرا دل جناب نو سنا لما اگر میرے سارے محسن چاہن دیں تو مل کے صلوات پڑھو چاہ کتاب دا نام ہے الدر النزید اس دے اندر یہ روایت موجود ہے علامہ ہلی علیہ رحمہ نے لکھی مسجد کوفہ دے ممبر تے بیٹھے ہیں میرے مرشد علی مولا واز فرما رہے ہیں دین خدا دا حلال و حرام دستے پیان اچانک مسجد اندر ایک سائیڈ تو ایک نانگ ایدہا وارد ہویا ایک صحابی دی پئی نگاہ تڑپ گیا زکیہ علی مسجد چ نانگ آ گیا میرے آنکھا نے ممبر تے بہ کے فرمایا پریشان نہ ہو وہ میں علی آکھ رہا ان رستہ دیو اس نو میرے ممبر دے قریب آمن دیو اتوان کچھ نہیں آکھنا چاہندہ جو کچھ آکھنا میں علی نال کرے سی ہاں جی بڑی پیاری جی بات ہے قبلہ بندیاں راہ دے چھوڑے بھائی جان تے او ایدہا چلدہ چلدہ ممبر ولایت علی ابن ابی طالب میرے سردار دے قریب آیا اس بات نو اتھائی روک کے جی میں ایک جناب نو ہور گل عرض کرا اللہ تھوان لے جاوے کربلا اس ذکر دا صدقہ 14 دا صدقہ اللہ تھوڑی اولادہ نو امام حسین دے روزے دی زیارت نصیب فرمائے میں سید دی دلی دعا نے مظلوم کربلا دے زخمی بدن دا صدقہ اس سے سال اللہ تھوان زیارت تو مشرف فرمائے میرے مہربانوں اگر جاؤ مسجد کوفہ جڑا مین دروازہ بزرگو جتھو زائرین داخل ہوندے اس دے اندرونی سائیڈ تے ایک پلر ہے دروازے دے اندروں اس پلر دے اتے ایک چھوٹی جی پٹی اس دے اتے لکھ ہویا باب الصوبان صوبان آدھے نانگ نو نانگ اللہ دروازہ ایو دروازہ ہی جتھو او نانگ میرے مرشد علی کو لایا اور وہ ساڑھی ملت دی ذمہ دار شخصیت نے اس واقعے نو الدر النزید دے اندر لکھیا مولا فرمایا راہ دے اچھا بھائی جان راہ مل گیا تے مولا دے قریب آیا سرکار علامہ ہلی علیہ رحمہ پہ لکھ دیں بے احترام حجت نانگ نے اپنا منہ مرشد علی دے پیرہ تے رکھیا بڑے آرام نال گل کر رہا تھا کہ ہر بندے تک پہنچے اس سیدہا یعنی اس اپنا منہ مرشد علی دے قدمت رکھیا پہلے حجت خدا دے پیران دا بوسہ لیاس ساری مسجد ویکھ رہی تے بندے انجے پہ خوش ہوندے ہیں جی میں ہون علی دے نوکر سن کے خوش ہوندے پہ اللہ محبت قائم رکھی میرا محترم بندیاں ڈٹھا تے بندے بڑے خوش ہوئے ایدہا نے سرکار ہلی علیہ رحمہ لکھ دن سر اٹھایا اپنا منہ اوزن مبارک امامت دے قریب لے آیا راوی آدھا میں ویکھ رہا بہے ایدہا بڑی عجیب جی آواز جڑی سمجھ فام و فراست تو بالا تر
اکھے عجیب جی انداز ای دہاب بولتا آیا، علی جواب دیں دے آئے۔ سپ قبلہ سائیں اپنی زبانی بولتا آیا، مرشد علی جواب دیں دے آئے۔ اکھے جدہ گفتگو ختم ہوئی، مولد اذن مبارک تو اپنا منہ ہٹایس، امامت دے پیران دا بوسہ لے کے تے واپس چلا گیا۔ مجمع چو ایک بندہ اٹھ کھلوتا، اسے کہ یا علی سمجھ نہیں آئی، یہ کیڑی زبان اچھ بولیا تے کہ بولیا تے تو سا جواب دیتا۔ مولا علی فرمایا تو نہیں جاندہ میں کونا، نحنو حجت اللہ، اسا ہیں اللہ دی حجت۔ تھک پہ ہو ہاں جی فضائل دی ستر تا میں ہن پڑھنی، بادشاہ فرمایا اسا ہیں اللہ دی حجت۔ اسے کہ جی سمجھ نہیں آئی، بڑی دقت کیتی، بڑی غور کیتی، اللہ جانے کیڑی زبانی بولے تے تو سے جواب دیتا۔ مولا مسکرا کے فرمایا اے عبد خدا گل یاد رکھ، ان اللہ خلق خلقا من الہوا، عقلہم من الہوا، شربہم من الہوا، لباسہم من الہوا۔ فرمایا اللہ نے آسمان تے ہوائی چک مخلوق خلق کیتی، جڑے کھاندے ہی ہوا، پیندے ہی ہوا، جنہ دا لباس ہی ہوا، جنہ دا اوڑنا بچھونا ہی ہوا۔ بندہ حیران ہو کے پیدا یا علی بادشاہ ہو کیڑی مخلوق ہے جیڑی بنی ہوا، کھاندی ہوا، پیندی ہوا، اوڑنا بچھونا ہوا۔ مولا تے ہو کتھے راندی تے انہاں دا سردار کونے؟ کوٹلی دے شرفا میرے مرشد علی نے دست امامت سینے تے رکھیا تے مولا مسکرا کے فرمائیں جانا واللہ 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 اس ذات دی قسم انا حجت اللہ علیہم کما حجت اللہ علیکم۔ فرمایا جیڑی اللہ نے فضائچ مخلوق خلق کی تھی، میں علی انہاں دا بھی امام ہاں، میں علی تہاڈا بھی امام ہاں۔ میں یا علی بہت مہربانی جی، مالک سلامت رکھے، میں انہاں دا بھی امام ہاں، میں تہاڈا بھی امام ہاں۔ اسے کہ مولا یہ سپ گفتگو کی تھی نہیں، میرا مولا دستو بھئی اس کے آکھیا۔ مولا فرمائے جے پوچھی تو سن، یہ سپ نہیں، یہ ہے قوم جنات دا سردار۔ آغای علامہ ہلی علیہ رحمہ در النزید دے اندر لکھ دے پین، بادشاہ علی فرمایا اے ہے قوم جنات دا سردار، فلاں ملک اے عامل ہے میں علی دا، میں علی نے اس نو عامل تے گورنر بنا کے بھیجیا۔ مولا فرمایا اس نو شرعی مسائل دی ضرورت آئی، پچھن کان میں علی کو لایا، اے اپنی زبان جو پچھدا آیا، علی اس سے زبان جواب دے دارے آ۔ بڑی مہربانی میرے بھائیو، سلامت رو۔ اے اس سے زبان پچھدا آیا تے علی اس سے جواب دے دے آئے۔ اے ساڑھے سردار ہیں میرے قبلہ، اے ساڑھے رہبر ہیں جنہ جیا جہان اچ کوئی نہیں۔ سورہ زخرف دی تفسیر دے وچ ایک جملہ میں پڑھیا، حضرت ابو ذر غفاری میرے مولا امیر المومنین دے نال ایک سفر جا رہے ہیں، کہ نماز ظہر دا ویلا ہویا، مقام حجت دس رہا، حجت دا مقام، تبھی تا پریشان تا نہیں پہ ہوں۔ اچھا کہ نماز ظہر دا ویلا ہویا، بادشاہ علی بھی گھوڑے تو لے پہ تھے، میں بھی لے پیا، مولا دے پیچھے پیچھے چلدا جا رہے ہیں، جلدا جا رہے ہیں، ایک مقام تے رکے ہیں۔ اکھا میں زمین تے ڈٹھا تے چیونٹیاں لکھاں تے کروڑاں دی تعداد زمین تے رینگ رہی ہیں بھائی جان۔ جناب ابو ذر غفاری آدھن میرے منہ جو جملہ نکلے، پاک ہے او ذات جیڑی انہاں دی تعداد جان دی۔
جناب ابو ذر غفاری آدن میرے جملے مکھن تے مرشد علی مسکرائن تے پیا دن ابو ذر دی انج تعریف تا نہ کر، اس دی انج تعریف تا نہ کر۔ میں کہ مرشد بادشاہ علی میں کچھ غلط آکھ بیٹھا، میرے آقا فرمایا نہیں اے ابو ذر انج نہ آکھ، بلکہ آنکھ بابرکت ہے او ذات جس اتنی دقیق مخلوق خلق کی تی تعداد میں علی بھی جانتا۔ جناب ابو ذر راتن بھئی جب مرشد علی فرمایا نا بے تو آنکھو دی ذات دا حمد جس انہن خلق کیتا، جڑا نوعیت جاندا، جڑا تخلیق جاندا، جڑا خلق دا کن دا حکم دیندا، او بڑا عظیم تعداد میں علی جاندا۔ بادشاہ فرمایا اے ابو ذر غفاری میں نے اپنے حق دی قسم صرف تعداد نہیں اے بھی جاندا نر کتنے نا، اے بھی جاندا مادہ کتنے نا۔ مولا علی بادشاہ دے جملے مکن حضرت ابو ذر غفاری آدن ہل چل چونٹیاں چمچی درمیان جو بن گیا رستہ، جدہ بنیے رستہ ہون حجت خدا نے میرے کندے تے ہتھ رکھیا۔ بادشاہ علی مسکرا کے پیدن ابو ذر غور نال ویکھ، ابو طالب دے لخت جگر نے تندسیا میں جاندہ نر کتنے نا مادہ کتنے، لے غور نال ویکھ جڑے سجے ہیں نے نر ہیں، جڑے کھبے ہیں نو مادہ ہے۔ فرمایا میں علی جاندہ نحنو حجت اللہ، ہم ہیں اللہ کی حجت، لولا الحجت لسخت الارض والسماء، اگر حجت نہ ہوئے زمین و آسمان باقی نہ رمن۔ یہ حجت دا وجود ہے جس دی وجہ تو کائنات نو رحمان رزق عطا کر رہا۔ اللہ تنتے میں 14 دی سیرت نصیب فرمائے، اللہ جی میں سن پاکاں دی محبت عطا کیتی ہے، صحیح اور سچے ماننے چناندہ نوکر بنا دی توفیق عطا فرما۔ 2 قیدی قیامت والے دہاڑے اللہ دی بارگاہ چ زنجیرہ نال پیش ہو سینا، وطرز چکرداں شریفو 2 قیدی قیامت والے دہاڑے اللہ دی بارگاہ چ زنجیرہ نال پیش ہو سن۔ پہلا انیاں پتران دا بے وارث بابا، اللہ بھلا فرماوی، اللہ تیرے میرے گناہ معاف فرماوے۔ قبلہ زہیں پہلا انیاں پتران دا بے وارث بابا، دوجی حسین دی 4 سالان دی زخمی دی، شریف زدارہ ہک آنسو من بکا علی الحسین او ابقا او تباقا وجبت لہ الجنہ، نہیں آدھا جو دھاڑا مار کے رو، نہیں آدھا جو ماتم کر۔ میرے پنجویں مولا فرمایا اتنا رو تیرے آنسو نال اگر مچھر دے پر دی نکر تر ہو گئی، تیری جنت دا میں امام زامنہ۔ ہاں رو عارفن بے حق ہی معرفت دے نال۔ شریفہ میرا دل چاندے اج درد سناما حسین دی اس دھی دا، شریفہ جڑی سجے سمیا تاں کان ڈکھ دیا نا، اللہ تیرا بھلا فرماوے، جڑی بھائی جان کھبے سمیا تاں کان ڈکھ دیا نا، ڈر سے سہمی ہوئی کانوں کو چھپا لیتی تھی، جب سکینہ کو مسلمان نظر آتے تھے، شریفہ دیکھ لیتی گر سکینہ بچہ کوئی، کہتی تھی دے دو مجھے کھلانے کے لیے، اور جوانو تے کوئی پوچھے آنا معصومہ تیرے ہی کوئی بھیرا، ہاں ماتمیاں تڑپ ویندی آئی حسین دی دی تے رو کے آدھی آئی تھا میرا بھی ایک بھائی،
جب بستے تھے ہم لے گئے بابا اسے پانی پلانے کے لیے۔ اللہ اکبر۔ شریفہ کربلا بابے دے کس ونجن تو لے کے شام دے زندان تائیں اگر تو مقتل دیاں کتاباں دا کرنا مطالعہ جیڑی درد بھری کہانی حسین دی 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 کسے ہور دا اتنا تذکرہ درد نال نہیں ملدا۔ شریفہ جتھے سمیا زبان تے ہکا جملہ ہوندائی بابا جنہ دی چھوٹی اولاد نہ تو لبدا بھائی عاشق حسین تڑپ گیا دیا نہ تیرا سینہ لبدا نکی دی آلے نال میں سید دی گلے جتھے تڑپ دیا نہ تہیکا وین کر دیا بابا میرے کنہ دی رات نہیں رک دی بابا جڑی دین سینے تے سمینا آئے ویکھ مٹیاں تے ودی سمدی اللہ تیرا بھلا فرماوے شاللہ خدا تن دنیا دے کسے دکھ چ نہ رواوے۔ شریفہ بڑے دردہ نال وین کریا من حال بیٹھا ہی مدینے میرے مولا دے پیر دا بیندہ ہو گئی میرے حصے دی مکان لیکن تو مصائب دا عاشقیں تے میں سیدہ میرا دل چاندے ایک لفظ اور اضافہ چکر رہا اے من حال پیر دا بیندہ بیٹھا بزرگو تے دا بیندی جاتے پیادے حسین دا بچڑا بے موسمی داڑھی چٹی کیوں ہوئی ہے اگر تھک گیا ہوئے تا گھر ٹر گیا ہوئے آنائے حسین دی یتیمہ دا مصیب شروع کی تھی کھلا مولا بے موسمی داڑھی چٹی کیوں ہوئی نے امام رو کے فرمایا من حال میری داڑھی چٹی کر گئیں چھوٹی بھین دے سوال تے تڑپ بینے جڑا سوال تیرے مولا دسے من حال اکھے مولا کے میں فرمایا جس زندان اچ قیدہ سے نہ ادھی چھت کوئی نہیں صبح ہوندی آئی تے پکھی گزر دے آنا میری بہن میرے کول باندھی آئی دامن ہلا کے آئی سجاد آئی پکھی کدے پہ بیندے نا الکھ میں رو کے آدھا سکینہ روزی دی تلاش جو پہ بیندے نا جدہ دیوں ڈھل دائی کوٹلی آلیا تے پکھی پلٹے نا پوچھیا ہیں سجاد ہون پکھی کدے پہ بیندے نا امام رو کے اکھنا سکینہ اے وطنہ دا ولے بیندے نا وطنہ دا نام آویا تڑپ ونجیا پھر آدھے گلے چبائیں پاکیا کیا سجاد قدہ اساں بھی وینائیں مرحبا مرحبا اجرکم اللہ قدہ سائیں وینائیں تڑپ ویندہ سجاد رو کے ادا نہ روا ہر کہے ونجنائیں تے شام سام مرحبا بھلا ہووی شاللہ بھلا ہووی شاللہ ہر کہیں ونجنائیں تے بسم اللہ کرا میرا بھی اللہ تن دنیا دے دکھ چ نہ رواوے تے شام سم ونجنائیں شریف زدارہ ایڈا دردہ نہ روندی آئی یزید شراب پیندہ قبلہ سائیں یزید شراب پیندہ شرابی دی نیند سخت ہوندی 2 منٹ دی تمہید وین کرن لگا ادھے کول ڈھول مارو ان ہوش نہیں آندہ تیرے روامن کان میں جھوٹ بولا میں 14 دا مجرم ہوں ایڈے وین کریں دی آئی علی دی پوتری یزید جیاں حرام زادہ تڑپ کے پوچھ دائے کون ہے جیڑی اوکھا روندی تیرا جگر حلوے سی سپاہی آدھائے اووے جیڑی پیون کسدہ وے دی رہی اے اووے جیڑی قاتل دے خنجر چا ہاتھ پہ دی رہی تے منتہ کر کے آدھی رہی نمار دے چھوڑا میں ڈالا کوئی مرحبا مرحبا اجرکم اللہ شریف زدارہ ہک رات جو کیتے سنہ دردان دے وین اس حرام زادے جی نیند بیدار ہوئے تے پوچھ دا پہ ایڈی اوکھا کیوں پئی روندی سپاہیا کھے پیو کس دا بے دی رہی ادھے کوئی طریقہ ہے جو بچی نہ روے پہلا وین ازادارو ادھے ہک طریقہ ادھے بھیران بولا ادھا جواب تے نستویر دیسی ادھرات دا ویلا جنہ دربار جائے نا حسین دا مہاری بچڑا اے حرام زادہ جھنک دے کیا دے سجا دے بچی کون ہے جیڑی اوکھا روندی
شاللہ تیریاں دھیاں دے پردے ہوون حسین دی یتیماں دا صدقہ میں سید دعائی کر سکدا ادے کونے جڑی اوکھر ہوندی سجاد رو گیا دے ظالمہ میں غریب دی بھیڑے بھائی عاشق حسین تڑپ گئے ادے تیری بھیڑے امام فرمیندے نا ہاں میں مظلوم دی بھیڑے جی میں کتا تخت بیٹھا نہ سپاہی الوے کے ادے تڑپ دا تو کیوں پیے ادے تری راتے میں حسین دی دی دے وین سندا میں کان لینا تے وینا دن نہ تو لبھدا مرحبا مرحبا نہ تیرا سینہ لبھدا ادیے آویکھ مٹیاں تے ودی سمدیا بھلا ہوئی انشاءاللہ بھلا ہوئی انشاءاللہ بڑی روحانیت ہے اللہ گناہ معاف کری اللہ تیریاں دھیاں دے حجاب سلامت رکھے وے کیا دے سجاد کوئی طریقہ ہے تیری بہن نہ روے امام رو کے پیدن میرے پیو دا سر دے بھلا ہوئی انشاءاللہ میرے پیو دا سر دے ربط نہ تروڑی تھائیں وین کلن لگا میری بہن نہ روسی قبلہ سہیں ادھے کمیں نہ روسی انشاءاللہ گل ماتمی سمجھ آ جاوے امام پیدن میرے پیو دا سر دے میری بہن نہ روسی ادھے سجاد کمیں نہ روسی رت ود پئی ادھے نہ روا میں جاندہ نہ ہوسی اللہ اکبر نہ ہوسی میں بسم اللہ کرا نہ روسی اللہ جان دے جدہ ملیے نہ پیو دا سر کوٹلی آلیا بڑھڑے پوتر دے ہتھاں تے ضعیف پیو دا سر آئے اکھاں کھولین شبیر دے ویڑے سجاد کے حالے بابا خیرے تیرا کوئی لوہے دا جگرے غریب دیاں کٹیاں رگچ ویڑے زینب دا کے حالے بابا خیرے غریب دے میری سکینہ دا کے حالے سجاد تڑپ گیا دے بابا بہو رون دیئے اس ویلے شبیر دا ویڑے لال تے داڑی چٹی ہو گئی ہے سجاد رو کیا دے بابا کربلا تو ہڈی بھی تاللہ سے چٹی ہو گئی آئی شبیر دا وینے لال میں اکبر دی لاش چاہی آئی میری داڑی چٹی ہو گئی ہے زندانچ سجاد بہری آئے رو کیا دے بابا اپنا نصیب تے اکبر دی لاش چاہی تیری داڑی چٹی ہوئی میں ماں بدماشا چٹر دی ڈٹھی جدا بے غیرت پتھر مرین دے آئین آدھیان جیڑی جھان پئیے باغی دی بھیڑ مرحبا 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 اجرکم اللہ مل گیا بابے دا سر چالیا سجاد بابے دا سر لے کے زندانی شام دے دروازے تے آندہ ہر کہیں ڈٹھا اس تو زیادہ میں نہ جلدی کر سکتا بزرگا جی میں ڈٹھے نہ حسین دی دی اتنی گل میری ذہن چ رکھے ملک صاحبان مومنین کرام اے او دھیے جیڑی روز بابا گلین دی آئی تے آج بابا ملن آیا نہ کوئی پڑھنا لیتے احسانے ہر کسے اپنی عاقبت واسطے رومنا جے دل عقیدہ مندی جو وین جناب زہرہ سن رہے ہیں شریفہ میں عقیدت نال دو وین کرنے اے ذہن چ رکھی پیو ملنا رہا تھی روز سدے دی آئی آنج زندان شام دے دروازے تے میرے مولا سجاد دا پہلا قدم آئے نا حسین دی دی اتھے آئیے جتھے جناب فضا بیٹھے ہیں کوئی مبالغہ نہ کر ساں اینج ہاتھ جوڑے غریب دی دھی تے ایک گل کیتی ہے جناب فضا ماتم کیتا ہے دھیمے جلے جچ بھائی جان جناب فضا لویک کے سکینہ رو کے پیا دیئے دادی گھر نہیں زندان ہے دادی مدینہ نہیں شام ہے دادی سجاد کہہ دیئے تے باکر چھوٹا دادی میں بابا ملن پہ آندھے جدہ بابا آسی نا میں اپنے بابے دے نال لگی ویسا چھوٹی اولادہ لیا ود فضا کے ہاتھ جوڑ کے پیا دیئے دادی ہکا منت کر دیاں میرا جنازہ تھا میرے پھیران آل چواوے مرحبا مرحبا اجرکم اللہ شریفہ آمن دی ڈھل لائی علی دیاں نوحت دھیاں دے وین بلند ہوئے جناب سجاد
زندان شام دے دروازے تے کھلو کے نا تے دھیمے جے لہجے پہ دن سکینہ روزہ دیا میں بھلا ہو بھی انشاءاللہ رو لے یہ ذریعہ نجات ہے یا میں پہلے اکھے نہ پڑھنا لیتے احسان نہیں اپنی قبر نو سامنے رکھ اللہ تیرے تے میرے گناہ معاف کرے امام پہ دن سکینہ روزہ دیا ہے بابے کان دل اداس سے انج قریب آگے نہ تے بہن در ویک کے سجان پہ دے جاگ بابا ملنا یہی اللہ گواہی آکھن دی دے لائی تڑپ گئی آدھیے سجاد اللہ دا کھلو میں مٹی تے سمدیا اللہ بھلا کری اللہ جان دئی سجاد بابے دا سر چائی کھلوتے آئیں غریب دی دی مٹی تے سم پئیے چھوٹی اولاد آلیا آدھیے ہون لے آ میرے غریب بابے دا سر ماتمیاں سجاد سر دیتے غریب دی دیاں تے رکھیے پہلا وین کر گیا دیئے بابا پہلے سمدائیں میں تیرے سینے تے سمدیا ہے آدھیے بابا ادھار لا دھیدہ سینہ مرحبا مرحبا اجرکم اللہ ہو شریف ددارا ان دمیں ہاتھ ولائن غلط آنکھاں میں 14 دا مجرموں ماں پیو دے لباں تے منہ رکھیے پہلا وین کر گیا دیو میرا مہر نبوت دا سوار بابا اللہ دے نات دسا تیریاں رگاں کہیں کٹیائیں اللہ اکبر اللہ اکبر اگلا وین کر گیا دیو میرا مہر نبوت دا سوار بابا اللہ دے نات دسا تیری داڑھی دا رنگ تبدیل کیوں وے تریجا وین کر گیا دیا بابا اللہ دے نات دسا او کونا جڑا تیرے سینے تے سوارا چھوٹی اولاد آلیا مر کسے نہیں وینا اگلا وینیو جیا کیتا ہے زندان حال گیا ہے ہولے ہولے آدھی پئی عمر نبوت دا سوار بابا اللہ دینات دسا او کونا جے تیرے منہ تے تماچا مارا ہائے او میرا اللہ ہائے او میرا اللہ اللہ جان دئی غریب دی دی درد سنے دی آئیے حقل مار کیا دیئے بابا تین نہیں دسیا تیرے ٹور ونجن دی دے لائی میریاں پھپیاں مریں دے رہے بابا میریاں پھپیاں دے چھڑا وینا لا کوئی نا بابا تیرے ٹور ونجن دی دے لائی ہیک بے غیرتا دا لوٹ لو کلیاں رہے گئی مرحبا مرحبا تھک بھی ہیں اچھا میں مکہ چھوڑے نا شریف دا دارا حال سنے دی آئیے زندان حل دا آئے اللہ جاندہ نے شریف آئی کوئینے قبلہ میں بڑے آرام نال وین کرنے شلطن سمجھ آ جاوے روایتی انداز تو ہٹ کے کرنا چاہنا پیو دا سر لے کے مٹی تو اٹھیے علی دیاں دیاں ہی وے دیاں پئین نوہی وے دیاں پئین اللہ گواہی اپنی جا تو اٹھیے پیو دے لباں تے بوسا دیتا ہے حقل مار کیا دیئے بابا ہی کواری اکھا کھول بابا اے نوہاں کھلوتیاں نہیں بابا اے دیاں کھلوتیاں نہیں بابا ہی کواری وے کھنا دے سر زخمین حقل مار کیا دیئے اکھا میری کانڈ زخمی ہے بابا میں تازیانے جھلے دی آئیا کوٹلی آلیا کھن دی ڈھلائی غریب دی دی چوپ کر گئی ہے اکبر دے بابے نے سر پرواز کیتا ہے اتھے آئے جتھے دی مٹی تے بیٹھی آئیا لبالن سکینہ کوئی بھی حال بے حال دا نام آئے مٹی تو اٹھیے پیو دے سر نو بوسا دیتا ہے رو کے پیا دیئے دھی رو لگئی آئی ویچ جنگلان دے اس مت دا پاک
لگی نا رو کیا جیے صاحب چھوٹی کہہ دین مرحبا مرحبا اجرکم اللہ میں نہ آدھے ہیں نا میرا بول گیا نام سکینہ اللہ جان دائی غریب دے لب حلینا وینا اے سکینہ تیرا چہرہ کیوں زخمیے کر لمی ماتم تڑپ گئیے پیو دوں ڈٹھائے رو کے پیا دیئے عیلی اکبر دی جاگیر دے وچو میں نو شمار تماچے مارے ہو میں پیو دی لاش اچھا میرا بھائی آخری بین روندی رہی دی روندیاں رہیاں علی دیاں دیاں ٹور گئی سکینہ مل گیا غسال بھائی جان مل گیا کفان جدہ سجاد جنازہ غریباں لے قبرستان لے آئے ماتمیاں رکھن دی ڈھل لائیا ہاتھ برا مدویا آمن دے میں اکبرا سجاد میت مٹی تے رکھی آئے پھرا دوں ڈٹھائے رو کے پیا دے خیال کری ہیوی تھکی ہوئی شام دے سفران دیئے انج کام سے نہ بین نچاوے ہونا زخم ڈکھین اللہ لعنت اللہ اللہ آدائہ مجمعین وسیعلم الذین ظلموا ایم قلب ینقلبون مالک قلیل عبادت قبول فرما عمدن سامن غلطی ہوئی حسین دا صدقہ معاف فرما اللہ اس نگری دے جتنے مرد و زن سادات و مومنین اس دنیا تو ٹور گئے اللہ درجات بلند فرما ذکر دا ثواب بانیان اور حاضرین دے مرحومین دے نام اعمال درج فرما اللہ یوسف زہرہ دا صدقہ غوث محمد بکر صاحب نو جیمن اللہ وارث عطا فرما جنہ جنہ مرد و زن میں گناہگار دے ذمہ دعا لائی حسین دی رلی ہوئی دھی دا واسطہ حسین دی زخمی دھی دا واسطہ اللہ تن غریب دی اس دھی دا واسطہ جیڑی مرد تک بابا گلے دی رہی تے بابے دا سینہ نہ لبیا اللہ تن حسین دی اس دھی دا واسطہ جیڑی سجے سمیا تاں کن دکھ دے اس جیڑی کھبے سمیا تاں کن دکھ دے اس اللہ اس معصومہ دے زخمی چہرے دا واسطہ انہا حاضرین دیاں دلی شرعی حاجتاں قبول فرما اس ذکر دا صدقہ میرے بھائی عاشق حسین دے والد نو شفا عطا فرما اللہ تنگ دستن وسط رزق عطا فرما پریشان حالان دیاں پریشانیاں دور فرما بے اولادن جیون علی وارث عطا فرما جنہاں نتا کی تینی چنگی تربیت دی توفیق عطا فرما اللہ قیامت علی دے ہڑے بطول بی بی دا دامن شفاعت نصیب فرما مالک عزت حسین دا واسطہ امام حسین دی رلی ہوئی دھی دا واسطہ جملہ بیمارہ سمیت میرے ویر عشرت عباس نو اللہ شفاء کاملہ عاجلہ عطا فرما مالک اللہ بارہویں آقا حجت اللہ بقیت اللہ دے ظہوری تعجیل فرما مالک التجامہ قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع الدعاء بحق زہرا و ابیہا و بعلہا و بنیہا اللہم صلی علی محمد و آل محمد